سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدعاں نو کلمہ پڑھا چھوڑیے کو سبحان اللہ اچھی کو سبحان اللہ سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدعاں نو کلمہ پڑھا چھوڑیے رب دی جنت نو رستہ ہے جاندا کیڑا ساڈے مرشد نے سانو دسا چھوڑیے اس دی تعلیم دا گئے اثر دوستو ہے جو صدیق بنیا زی قدر دوستو اس دی تعلیم دا گئے اثر دوستو ہے جو صدیق بنیا زی قدر دوستو سارا کندہ قبیلہ تے مالو زارے سونے مدنی تو سب کو جی لٹا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدعاں نو کلمہ پڑھا چھوڑیے رب دا قرآن پڑھی پڑھی کہ کیتا بیان اس دی وحدانیت دا ہے کیتا اعلان رب دا قرآن پڑھی پڑھی کہ کیتا بیان اس دی وحدانیت دا ہے کیتا اعلان جیڑے گجراں تے شجراں نو سن پوج دے جیڑے گجراں تے شجراں نو سن پوج دے اکو اللہ دے در تے جھکا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدعاں نو کلمہ پڑھا چھوڑیے یقیناً یہ حضرت شاہ صاحب دی کرامت ہے کہ دو جملے پڑھے گئے نے اللہ انہاں دی محبت سلامت رکھے